دکھ ایک ایسی چیز ہے کہ جدی وجہ تو انسان ذہنی ٹینشن دا مریض لاحق ہو جاندہ ہے، اور اس تو علاوہ طرح طرح دیاں بیماریاں اور مہلک امراض اندر بھی مبتلا ہو جاندہ ہے۔ بعض لوگ تے ایتھوں تک کہہ دیندے نے کہ یار میں بڑھیا نہیں سی ہونا، منو تے دکھاں نے بڑھیا کر دیتا ہے۔ اور ابتدا دے اندر عباد ہمیشہ واسطے اپنے ذہن نشین فرمانا کہ دکھ ہے ہی انسانی زندگی دا حصہ اور جزء۔ اس دنیا دے اندر کوئی بھی ایسا فرد و بشر نہیں کہ جیڑا دکھاں دے کولو مستثنا ہوئے، کیونکہ انسان پیدا ہی دکھاں دے اندر ہویا ہے۔ اور اسی واسطے اللہ ذوالجلال والاکرام اپنے قرآن دے اندر اعلان فرما رہے نے، اللہ ذوالجلال فرماندے نے لَقَدْ خَلَقْنَا الْإِنسَانَ فِي كَبَدٍ، لوگو اساں نے انسان نو دکھاں دے اندر پیدا کیتا ہے، لہٰذا انسان دی زندگی دے اندر دکھ آنے لازم و ملزوم نے۔ اور یہ بات بھی حقیقت ہے کہ اس کائنات دے اندر کوئی نہ کوئی انسان کسے نہ کسے دکھ دے اندر ضرور مبتلا نظر آ رہا ہے، یعنی کوئی کاروباری بندش دی وجہ تو دکھی، کوئی کاروباری گھاٹے اور خسارے دی وجہ تو دکھی، کوئی مہنگائی اور کرونے دی وجہ تو دکھی، کوئی غربت و افلاس دی وجہ تو دکھی، کوئی لڑائی اور جھگڑے دی وجہ تو دکھی، کوئی فتنے اور فسادات دی وجہ تو دکھی، کوئی بد امنی دی وجہ تو دکھی، کوئی مختلف امراض دی وجہ تو دکھی، اور اسی طرح کوئی اولاد دے دکھاں دے اندر بھی مبتلا نظر آ رہا ہے، یعنی کتے بے اولادی دا دکھ، کتے اولاد دی وفات دا دکھ، کتے اولاد دی نافرمانی دا دکھ، کتے اولاد دے گم ہون دا دکھ۔ اور آج دے اس خطبہ جمعہ دے اندر میں تساں احباب دے سامنے دکھاں دے اولاد دے دکھاں دے متعلق گفتگو کرن دی کوشش کراں گا۔ میرے برادر آئیے ذرا غور فرمانا، اس دنیا دے اندر والدین و اولاد دے معاملے دے اندر جس ابتدائی دکھ دا سامنا کرنا پیندا ہے او بے اولادی والا دکھ ہے۔ اور تسی ویکھیا ہوئے گا کہ نکاح دے بعد خاوند اور بیوی صحت مند اور تندرست ہون دے باوجود اولاد جیسی عظیم نعمت کو لو محروم ہوندے نے۔ اور یاد رکھے آجے اگر والدین اولاد دے مٹھے میوے کو لو محروم ہون تے ساری زندگی اولاد دی کمی محسوس کر دے رہندے نے۔ خاوند بیوی جوانی دیاں بہاراں گزارن دے بعد بڑھاپے نو پہنچ جان، نا ہڈیاں کمزور ہو جان، سر دے بال سفید ہو جان، جسم ناتوان اور کمزور ہو جائے، اکھاں دی بینائی اندر کمزوری آ جائے، کنا دی سماعت دے اندر کمی آ جائے، پھر بھی والدین رب کولو اولاد دی آس اور امید لگا کے رکھ دینے۔ اب ویکھو نا اللہ ذوالجلال والاکرام دے ایک بڑے پیارے نبی نے حضرت جناب زکریا علیہ السلام بے اولادی دے دکھ اندر رب دے سامنے بڑھاپے دی عمر اندر اولاد دی امید لگا کے بیٹھے نے تے آندے کی نے اللہ ذوالجلال والاکرام دے قرآن نے اونا دی اس بات دا تذکرہ، اونا دی دعا دا تذکرہ اپنے قرآن دے اندر فرمایا۔ پروانیوں قرآن دے آئیے ذرا بڑے پیار اور بڑی محبت دے نال اللہ ذوالجلال والاکرام دے قرآن اور صاحب قرآن امام الانبیاء حبیب خدا محبوب کبریاء امام الحرمین سید الثقلین شفیع المذنبین رحمت للعالمین حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ
علیہ السلام دے پیارے فرامین نو اپنے ذہن نشین فرمانا۔ اللہ ذوالجلال ولی کرام دا قرآن اعلان فرما رہے ہیں۔ اللہ ذوالجلال فرمان دینے وَكَفَّلَهَا زَكَرِيَّا كُلَّمَا دَخَلَ عَلَيْهَا زَكَرِيَّا الْمِحْرَابَ وَجَدَ عِندَهَا رِزْقًا۔ جناب زکریا علیہ السلام سیدہ مریم صدیقہ علیہ السلام دیے کفالت اور پرورش کر رہے ہیں۔ کلما دخل علیہا زکریا المحراب، ایک دن حضرت زکریا علیہ السلام بند کمرے دے اندر داخل ہوئے۔ وجد عندہا رزقا، تے ویندے کی نے سیدہ مریم صدیقہ دے سامنے بے موسمی پھل پے ہوئے نے، تے پیغمبر زکریا علیہ السلام بے موسمی پھل وے کے ورتائے حیرت دی تصویر بن جاندے نے، تے فرماندے نے یا مریم انا لکی ھذا، اے مریم اے بے موسمی پھل کتھوں آئے نے؟ تے سیدہ مریم صدیقہ کو جواب دین دیا نے، فرمان دیا نے قالت ہوا من عند اللہ ان اللہ یرزق من یشاء بغیر حساب۔ اے میرے خالو جان، اے پھل منو میرے رب نے عطا کیتے نے، کیونکہ میرا رب جنوں چاہندا ہے بغیر حساب تو رزق عطا کر دیندا ہے۔ ہنالک دعا زکریا ربہ، اس ویلے جناب زکریا علیہ السلام رب کولوں دعا کر دینے تے آندے نے ربی ہب لی من لدنک ذریۃ طیبۃ، اے میرے پروردگار اگر تو بند کمرے دے اندر مریم نو بے موسمی پھل عطا کر سکنا ہے تے منوں بڑھاپے دی عمر دے اندر بیٹا بھی عطا کر سکنا ہے، اللہ منوں نیک صالح بیٹا عطا کر دے۔ انک سمیع الدعاء، بے شک تو ہی دعا نو سنن والا ہے۔ اللہ دے قرآن دا ایک دوسرا مقام فرمایا وَزَكَرِيَّا اِذْ نَادَى رَبَّهُ، اے میرے سونے محبوبہ جناب زکریا علیہ السلام نو تے یاد کرو جدو اونا اپنے رب نو آکھیا سی ربی لا تذرنی فردا وانت خیر الوارثین۔ اے میرے پروردگار منو کلا نہ چھڑی، منو بہتر وارث یعنی نیک بیٹا عطا فرما دے۔ اور اللہ دے قرآن دا ایک تیسرا پیغام فرمایا اذ نادا ربہ نداء خفیا، پیغمبر زکریا علیہ السلام بے اولادی دے دکھ اندر آہستہ آہستہ آواز نال اپنے رب نو آندے نے ربی انی وہن العظم منی، اللہ میرے جسم دیا ہڈیاں کمزور ہو چکیاں نے، اللہ میرے جسم دیا ہڈیاں بڑھاپے دی وجہ تو کمزور ہو گئیاں نے، واشتعل الراس شیبا، اور بڑھاپے نال میرے سر دے بال بھی سفید ہو گئے نے، وَلَمْ أَكُمْ بِدُعَائِكَ رَبِّ شَقِيًّا، اللہ میں تیرے کولوں مانگ کے کدی نا امید نہیں ہویا، وَإِنِّي خِفْتُ الْمَوَالِيَ مِنْ وَرَائِي، اور اللہ میں لوگاں کولوں ڈر دیا ہویا تیرے کولوں اولاد مانگ رہا ہاں، کتے کوئی سن کے اے نہ آکھے لے بڈھے وارے رب دے کولوں اولاد پہ مانگدا ہے، وَكَانَتِ امْرَأَتِي عَاقِرًا، رباں سونیا میری گھر والی بھی اولاد نو
जन्म देन दे काबिल नहीं रही, यानी बांझ हो चुकी है। फहाबली मिल्लदुन का, फहाबली मिल्लदुन का वलिया। ए अर्श अजीम दे मालिक जी, मैनू अपने कोलों एक वारिस यानी नेक पुत्र अता कर दे। मेरे भाई ए जनाबे ज़करिया अलैहिस्सलातु वस्सलाम ने रब दे कोलों बुढ़ापे दी उम्र दे अंदर रब कोलों दुआवां कर रहे ने, औलाद तलब करन दियां दुआवां कर रहे ने। इधर जनाबे हज़रत इब्राहीम अलैहिस्सलातु वस्सलाम ने 86 साल दी उम्र ते अपने रब दे सामने बे औलादी दे दुखड़े फोल रहे ने ते आंदे की ने, फरमांदे ने रब्बी हबली मिनस सालिहीन, अल्लाह नेक और साले बेटा अता फरमा दे। फिर अल्लाह जुल जलाल वली कराम ने बुढ़ापे दे अंदर ही इन्हां दोनों नबियां नू 3 बेटे अता कर दिते। मेरे भाई मनना पएगा, बे औलाद वालिदैन दे कोल औलाद ना होए ते सारी उम्र दुखी बन जांदे ने। पुछ उन्हां बे औलादां दे कोलों जाके के जेड़े अज भी लोगां दियां औलादां नू वेख के हसरत भरी निगाह दे नाल आंदे ने, रब्बा दे दे भावें धी दे दे। और यार दूर ना जाओ, मैनू ही वेख लो 10 साल हो गए ने, अजे तक औलाद दे मुंह नू तरस रहा वा और कहंदा रहना वा रब्बा सोने दे दे भावें एक ही बेटी या बेटा अता कर दे। क्योंकि मेरे भाई औलादां दे नाल ही मापियां दियां बहारां हुंदियां ने, औलाद दे नाल ही मापे सदा खुश रहिंदे ने, औलाद दे सहारे ही वालिदैन सदा सुखी रहिंदे ने, औलाद दे नाल ही जनाब मापियां दे नाम रोशन हुंदे ने, औलाद दे नाल ही मापियां दे सर उच्चे हुंदे ने। लेकिन औलाद ना होए ते सारी जिंदगी वास्ते मापे दुखी बन जांदे ने। दुआ फरमाओ अल्लाह मेरे समेत तमाम बे औलादा नू नेक साले और जिंदगी वाली अल्लाह औलाद नसीब फरमाए। मेरे बरादर ये गल ते कन्फर्म हो चुकी है, हकीकत है कि जिन्ना वालिदैन दे कोल औलाद नहीं हुंदी, औलाद दे मामले दे अंदर उन्हां नू दुखी होना पै जांदा है। हुण आइए जरा गौर फरमाना, बास दफा ना वालिदैन नू औलाद दी जुदाई दी वजह तो भी दुख जेड़ा है वो वेखना पै जांदा है। अब वेखो ना फिरौन बदबख्त ने ये जनाब बनी इसराइल दे बच्चियां नू कत्ल करवाना शुरू कर देता है ते हजरत मूसा अलैहिस्सलातु वस्सलाम भी इन्हां ही अयाम दे अंदर दुनिया ते तशरीफ ले आए ने। मां पुत्र दी विलादत दी वजह तो परेशान हुंदी जा रही है कि उन्हें जल्लाद आउणगे ते मेरियां अखां दे सामने मेरी हरी भरी गोद नू वीरान करके चले जाणगे। ते रब्बुल आलमीन दा कुरान इन्हां बातां दा नक्शा खिंच रहा है। अल्लाह जुल जलाल फरमांदे ने वा औहयना इला उम्मी मूसा, असां ने मूसा अलैहिस्सलाम दी मां वल वही नाज़िल फरमाई है, यानी असां ने उन्हां दे दिल दे अंदर ए बात पैदा कर दी है अन अर्ज़िही कि तू अपने पुत्र नू दुध पिलांदी रह, फ़ाइज़ा खिफ्ती अलैहि जदों तेनों कोई खौफ महसूस होए, जदों तेनों कोई डर महसूस होए, फ़अल्क़ी फ़िल यम्मी अपने पुत्र नू संदूक दे अंदर पा के दरिया दे अंदर बहा देवी, वला तखाफी वला तहज़नी ए मूसा दी मां किसे गम और खौफ अंदर मुब्तला नहीं होना। इन्ना रादूहु इलैकी वजाइलूहु मिनल मुरसलीन। मूसा असी तेरे बेटे नू तेरे वल वापस भी भेज देंगे ते आने वाले वक्त दे अंदर असी रसूल भी बना देंगे। हुण मूसा अलैहिस्सलातु वस्सलाम दी वालिदा ने इस तरह ही कीता, एक संदूक बनाया ते ओदे नाल रस्सी बन दिती है, दरियाए नील दे किनारे ते रह रहीआं ने ते बच्चे नू दुध पिलांदियां जा रहीआं ने। जदों कोई खतरा महसूस कर दी
ਜਾਂਦੀਆਂ। ਸੰਦੂਕ ਦੇ ਅੰਦਰ ਬੱਚੇ ਨੂੰ ਪਾ ਕੇ ਰੱਸੀ ਬੰਨ ਕੇ ਘਰ ਦੀ ਪਿਛਲੀ ਜਾਨਬ ਦਰਿਆਏ ਨੀਲ ਦੇ ਅੰਦਰ ਸੰਦੂਕ ਨੂੰ ਬਹਾ ਦਿੰਦੀਆਂ ਤੇ ਜਦੋਂ ਖਤਰਾ ਟਲ ਜਾਂਦਾ ਰੱਸੀ ਖਿੱਚ ਕੇ ਬੱਚੇ ਨੂੰ ਸੰਦੂਕ ਦੇ ਵਿੱਚੋਂ ਕੱਢ ਲੈਂਦੀਆਂ। ਇੱਕ ਦਿਨ ਇੰਜ ਹੋਇਆ ਕਿ ਬੱਚੇ ਨੂੰ ਸੰਦੂਕ ਦੇ ਅੰਦਰ ਪਾ ਕੇ ਦਰਿਆ ਅੰਦਰ ਬਹਾ ਦਿੱਤਾ ਤੇ ਰੱਸੀ ਕਿਸੇ ਚੀਜ਼ ਨਾਲ ਬੰਨਣੀ ਭੁੱਲ ਜਾਂਦੀਆਂ ਨੇ। ਇਹ ਸੰਦੂਕ ਹੁਣ ਤੈਰਦਾ ਤੈਰਦਾ ਫਿਰੌਨ ਦੇ ਮਹੱਲ ਤੱਕ ਪਹੁੰਚ ਜਾਂਦਾ ਹੈ। ਫਿਰੌਨ ਦੀ ਬੀਵੀ ਆਸੀਆ ਦੀਆਂ ਨੌਕਰਾਨੀਆਂ ਨੇ ਸੰਦੂਕ ਪਕੜਿਆ ਤੇ ਆਸੀਆ ਦੇ ਸਾਹਮਣੇ ਪੇਸ਼ ਕਰ ਦਿੱਤਾ। ਬੀਬੀ ਆਸੀਆ ਨੇ ਸੰਦੂਕ ਖੋਲਿਆ, ਕਪੜਾ ਹਟਾਇਆ ਤੇ ਮੂਸਾ ਅਲੈਹਿਸਸਲਾਤੁ ਵਸਲਾਮ ਦਾ ਹੁਸੀਨੋ ਜਮੀਲ ਖੂਬਸੂਰਤ ਚਿਹਰਾ ਵੇਖਿਆ ਤੇ ਵੇਂਦੀ ਰਹਿ ਜਾਂਦੀ ਹੈ। ਬੇ ਔਲਾਦੀ ਦੀ ਵਜ੍ਹਾ ਤੋਂ ਬੱਚੇ ਦੀ ਮੁਹੱਬਤ ਦੇ ਅੰਦਰ ਬੇਵਸਤ ਹੋ ਕੇ ਰਹਿ ਗਈ ਤੇ ਬੀਬੀ ਆਸੀਆ ਫਿਰੌਨ ਨੂੰ ਆਂਦੀ ਹੈ ਕੁਰਰਤੁ ਆਇਨੀ ਲੀ ਵਲਗ, ਕੁਰਰਤੁ ਆਇਨੀ ਲੀ ਵਲਗ ਲਾ ਤਕਤਲੂ। ਇਹ ਫਿਰੌਨ ਇਸ ਬੱਚੇ ਨੂੰ ਕਤਲ ਨਹੀਂ ਕਰਨਾ ਕਿਉਂਕਿ ਇਹ ਬੱਚਾ ਤੇਰੀਆਂ ਤੇ ਮੇਰੀਆਂ ਅੱਖਾਂ ਦੀ ਠੰਡਕ ਅਸਾ ਅਯਨਫਅਨਾ ਔ ਨਤਖਿਜ਼ਹੁ ਵਲਦਾ। ਬੜੀ ਉਮੀਦ ਹੈ ਕਿ ਇਹ ਬੱਚਾ ਸਾਨੂੰ ਕੋਈ ਫਾਇਦਾ ਪਹੁੰਚਾਏਗਾ ਜਾਂ ਫਿਰ ਅਸੀਂ ਇਸ ਬੱਚੇ ਨੂੰ ਆਪਣਾ ਬੇਟਾ ਹੀ ਬਣਾ ਲਈਏ। ਵਹੁਮ ਲਾ ਯਸ਼ਉरून। ਮਗਰ ਫਿਰੌਨ ਔਰ ਉਹਦੇ ਪੈਰੋਕਾਰਾਂ ਨੂੰ ਕੋਈ ਇਲਮ ਨਹੀਂ ਸੀ ਕਿ ਅਸੀਂ ਇਸੇ ਹੀ ਬੱਚੇ ਦੇ ਹੱਥੋਂ ਤਬਾਹੋ ਬਰਬਾਦ ਕਰ ਦਿੱਤੇ ਜਾਵਾਂਗੇ। ਤੇ ਇਧਰ ਹਜ਼ਰਤ ਮੂਸਾ ਅਲੈਹਿਸਸਲਾਤੁ ਵਸਲਾਮ ਦੀ ਮਾਂ ਦਾ ਦਿਲ ਬੇਚੈਨ ਤੇ ਬੇਕਰਾਰ ਹੋ ਰਿਹਾ ਹੈ। व अस्बह फुआद उम्मी मूसा फारिगा। उम्मे मूसा दा दिल बेकरार ते परेशान हो गया। व अस्बह फुआद उम्मी मूसा फारिगा। मां पुत्र दी जुदाई दे अंदर दुखी बन जाती है। इनका नत लतुबदी भी करीब सी के मूसा अलैहिस्सलाम दी मां अपने पुत्र दे बारे लोकां दे कोलों पुछदी फिरदी लौला अरबतना अला कल्बिहा लितकूना मिनल मुमिनीन। मगर असां ने मूसा दी मां दे दिल नू मजबूत कर दिता। यानी मेरे भाई पता ये चलिया कि औलाद दी जुदाई ऐसी हुंदी है कि वालिदैन दुखी बन जाते ने और जिस वक्त इहो जिहा दुख आ जाए तो वालिदैन नू सबर दा दामन अपने हाथ दे अंदर थमा के रखना चाहिए है। दुआ फरमाओ अल्लाह हर वालिदैन नू औलाद दे हर दुख दे कोलों महफूज फरमाए। मेरे बरादर आइए जरा हुन अगे चलते जाइए। आ वेखना मैं दसिया है ना कि औलाद दी जुदाई दे अंदर वालिदैन जेड़े ने दुखी बन जाते ने। चंद साल पहले साड़ी गली दे अंदर एक नौजवान यूनान चला गया ते ओ जनाब बाप पिछो जनाब अपने पुत्र दी जुदाई दे अंदर इन्ना सदमा उन्हें ले लिया, इन्ने सदमे और दुख दे अंदर लाहिक हो गया, मुब्तला हो गया कि दुनिया तो टुर गया। सिर्फ पुत्र दी टेंशन दी वजह तो, पुत्र दी जुदाई दी वजह तो दुनिया तो चला गया। इस वास्ते मेरे भाई ये भी वालिदैन वास्ते एक बहुत बड़े दुख का सामना करना पैंदा है। हुन आइए जरा गौर फरमाना। और कदी कदी वालिदैन नू ना औलाद दा दुख इस सूरत अंदर भी वेखना पै जांदा है कि औलाद ते हुंदी है मगर बचपन दे अंदर ही अल्लाह नू प्यारी हो जाती है। अब वेखो ना सही बुखारी दे अंदर मौजूद है मेरे ते तुहाडे पीरो मुर्शिद इमामुल अंबिया हबीब खुदा महबूब किबरिया हजरत मुहम्मदुर रसूलुल्लाह
صلی اللہ علیہ السلام دا 18 مہینیاں دا لخت جگر ابراہیم تے آمنہ دے لال علیہ السلام نے اپنے بیٹے ابراہیم نو اپنے ہتھاں تے اٹھایا ہے تے میرے پاک پیغمبر علیہ السلام دے ویندیاں اے بچہ دنیا تو رخصت ہو جاندا ہے۔ میرے نبی دے ویندیاں پتر ابراہیم نے آخری سانس لئی ہے تے اللہ نو پیارا ہو جاندا ہے۔ پیارے پیغمبر علیہ السلام نے جدو اپنے بیٹے ابراہیم نو بے جان ویکھیا تے اللہ دے پاک پیغمبر علیہ السلام موسم برسات دی طرح اپنی اکھاں دے وچوں آنسو بہا رہے نے۔ روندیاں میرے نبی فرماندے نے اے پتر ابراہیم تیری وفات دا منوں دکھ تے بڑا ہے، اے پتر ابراہیم تیری وفات دا منوں صدمہ تے بڑا ہے، لیکن پتر میں اپنی زبان تو اوہی گل کہاں گا جدے نال عرش والا رب راضی ہو جائے۔ یار کس باپ دا جی نہیں کردا کہ میرا پتر میری انگلی پکڑ کے میرے نال نہ چلدا ہوئے، کس باپ دا جی نہیں کردا کہ میرا پتر منو ابو کہندا نہ ہوئے، کس باپ دا جی نہیں کردا کہ میں گھر آواں تے میرا بیٹا دوڑ کے میرے سینے دے نال نہ چمڑدا ہوئے۔ لیکن جدو اے معصوم کلیاں بچپن دے اندر ہی مرجا جان تے ماپی دکھی بن کے زندگی گزارن تے مجبور ہو جاندے نے۔ میرے بھائی بعض دفعہ ماپیانو اولاد دا انج وی تے دکھ ویکھنا پہ جاندا ہے نا کہ اولاد عالم شباب دے اندر قدم رکھ دیئے یا پھر جوانی دے سفر تے رواں دواں ہوندی ہے تے پیغام اجل آ جاندا ہے۔ اے بھی ماپیاں واسطے بہت بڑے دکھ دا باعث بن جاندا ہے۔ سن 2 ہجری نو آمنہ دے لال علیہ السلام مارکہ بدر واسطے روانہ ہون لگ دے نے تے میرے آقا علیہ السلام اپنے پیارے دماد حضرت عثمان بن عفان رضی اللہ تعالی عنہ نو اپنے کول بلا کے فرماندے نے اے پیارے عثمان میری بیٹی رقیہ تے تیری بیوی رقیہ او حالت مرغ دے اندر یعنی بیماری دے اندر مبتلا ہے۔ اے پیارے عثمان اسی مارکہ بدر واسطے جا رہے ہیں، تسی میری بیٹی دی ایتھے مدینے دے اندر رہ کے دیکھ بھال کرو، اللہ تو انو جہاد دا اجر بھی عطا کرے گا تے مال غنیمت دے وچوں تو انو بغیر جنگ دے حصہ بھی ملے گا۔ میرے پاک پیغمبر علیہ السلام ان مارکہ بدر واسطے میدان بدر دے اندر تشریف لے جاندے نے۔ میدان بدر دے اندر رب العالمین نے مسلماناں نو فتح جیسی عظیم نعمت دے نال ہم کنار فرمایا۔ جگاں دے پیر علیہ السلام مدینہ طیبہ وال تشریف لے آ رہے نے۔ اجے میرے نبی رستے دے اندر ہی نے، اجے میرے نبی مدینے نہیں پہنچے تے میرے نبی دی پیاری لخت جگر سیدہ رقیہ دنیا تو رخصت ہو جاندیاں نے۔ کائنات دے امام پیغمبر علیہ السلام این اس وقت مدینے پہنچے کہ جدو بیٹی رقیہ دی قبر تے مٹی پائی جا رہی سی، میرے نبی سیدہ رقیہ دی قبر نو ویندے نے تے میرے نبی اپنی اکھاں دے وچوں آنسو باندے جا رہے نے۔ یار کس باپ دا جی نہیں کردا کہ میں اپنی بیٹی دے نال آخری ویلے او دے نال دل دیاں گلاں کر لواں، لیکن میرے نبی دے مقدر دے اندر ہی اے چیز لکھی سی کہ میرے نبی نو آخری ویلے بیٹی دا دیدار کرنا بھی نصیب نہیں ہویا۔ میرے پاک پیغمبر علیہ السلام نو اجے بیٹی رقیہ دی وفات دا دکھ نہیں سی بھولیا تے سن 8 ہجری نو اپنی بڑی بیٹی سیدہ زینب دی وفات دا میرے نبی نو دکھ ویکھنا پہ گیا۔ اجے سیدہ زینب دی وفات دا زخم نہیں سی مٹیا تے 1 سال دے بعد سن 9 ہجری نو اپنی تیسری لخت جگر سیدہ ام کلثوم رضی اللہ تعالی عنہا دی وفات نے میرے نبی نو دکھی کر کے رکھ دیتا۔ اور ویرا اس دکھ دا تے اونا والدین نو تے
تے پتا ہے نا کہ جنہ دیاں جوان اولاداں دنیا تو ٹر جاندیاں نے اللہ دی قسم جوان اولاد دی وفات دا دکھ ماں پیاں نو ایسا دکھی کر کے جگ رکھ کے چلا جاندا ہے کہ بڈھے والدین دی کمر ٹوٹ جاندی ہے۔ شیخ القرآن مولانا محمد حسین شیخ پوری رحمت اللہ علیہ دا جوان پتر اچانک ایک حادثے دے اندر فوت ہو گیا تے پتر دیاں بوٹیاں اکٹھیاں کر کے جنازہ پڑھایا تے شیخ القرآن نے اس وقت کپ کپ آندی اور لڑکھراندی ہوئی زبان تو آکھیا سی ایتھوں ٹرن جنازے گبروان دے ایتھوں ٹرن جنازے گبروان دے گل پین لباس فقیران دا پٹرے تے لیراں جسم دیاں پٹرے تے لیراں جسم دیاں بس رہے نشان سریران دا اے موت آندی دس دیے سبنانو اے موت آندی دس دیے سبنانو پھر بن دیے کا بنیرے دا ایتھوں رونا پوے شاہزادے آنو ایتھے رونا پوے شاہزادے آنو ایتھے مندائی حال وزیران دا تدبیران دے چارے نہیں چل دے تدبیران دے چارے نہیں چل دے جدوں تیر وجے تقدیران دا میم موت دی آگے ہوا وگی لوگوں وس دے شہر ویران ہو گئے الو بول دینے سنجیا بیٹھ گاتے الو بول دینے سنجیا بیٹھ گاتے خالی بندیاں باج مکان ہو گئے جنہ باغان دے گئے نے ٹور مالی وہ جنہ باغان دے گئے نے ٹور مالی او سوک کے ٹنگراں وانگ ہو گئے پتر جنہ دے نہیں جہان ہوتے گم اونہ دے نام و نشان ہو گئے۔ اس واسطے میرے بھائی اولاد جیڑی مرضی عمر دے اندر فوت ہو جائے ماپیاں نو دکھی کر کے چلی جاندی ہے، اور بعض دفعہ نا ماپے اپنی اولاد دی نافرمانی دی وجہ تو بھی دکھی ہو جاندے نے۔ اولاد گل نہ مننے تے ماپے آندے نے اے دے نالو تو جمدا ہی نہ تے چنگا سی تو جمدے ہی مر کے او نہیں گیا تو اودو ہی مر جاندا تے اج سانو تیرا اے دکھ نہ ویکھنا پیندا۔ اور بعض دفعہ اولاد دی نافرمانی دی وجہ تو والدین در در تے تکے کھان تے مجبور ہو جاندے نے۔ بر الوالدین مکتبہ دارالسلام دی ایک کتاب ہے، او دے اندر ایک واقعہ تحریر ہے کہ ایک خاتون نے ایک بچے نو جنم دیتا تے چند دنوں دے بعد ہی او دا شوہر دنیا تو چلا گیا۔ ہن اس خاتون نے پکا ارادہ کر لیا ہے کہ میں اگو دوسرا نکاح نہیں کروانا بلکہ میں اپنے اس بچے دے سر تے ہی زندگی گزارنی ہے۔ وقت بڑا تیزی دے نال گزردا جا رہا ہے، بچہ چلن پھرن دے قابل ہو گیا، کچھ اور وقت گزریا، آج بچہ پہلے دن سکول چلا گیا، چند سالاں دے بعد اس بچے نے پرائمری کلاس جیڑی ہے پاس کر لئیے، 5 جماعتاں انہیں پڑھ لئیاں نے، پھر چند عرصے دے بعد ایدہ میٹرک بھی کلیئر ہو جاندہ ہے، کچھ اور وقت گزریا تے کالج دے وچوں ڈگری حاصل کر لیندہ ہے۔ اللہ اچھے نمبران دی وجہ تو سرکاری طور تے بیرون ملک دے اندر تعلیم حاصل کرن دی آفر آ چکی ہے۔ آخر کار او دن بھی آیا کہ پتر تعلیم حاصل کرنے واسطے
بیرون ملک دے اندر چلا جاندا ہے 6 سال دے بعد پی ایچ ڈی دی ڈگری حاصل کر کے اپنے گھر واپس آیا اعلیٰ تعلیم یافتہ ہون دی وجہ تو اچھی خاصی تنخواہ والی نوکری بھی مل جاندی ہے پھر نوکری ملن دے تھوڑے عرصے دے بعد عالی شان بنگلہ بھی خرید لیندا ہے ایک دن ماں آندی ہے اے میرے پتر ایک میں تیرے واسطے بڑی خوبصورت سلیقہ شعار میں تیرے واسطے لڑکی لبھی ہے میں تیرا او دے نال نکاح کرنا چاہنی ہاں آندا ہے امی جان اجے کادی لوڑ ہے کوئی نہیں شادی کر لواں گے نکاح کر لواں گے اس بدبخت بیٹے نے ماں دی خواہش نو ٹھکرا دیتا تے ایک ایسی غرور والی عورت دے نال انہیں نکاح کر لیا کہ جیڑی اس لڑکے دی ماں نو نخوت اور حقارت دی نگاہ دے نال ویندی ہے لیکن ماں اپنے دل دے اندر ہی اپنے بہو دے دکھ جیڑی ہے سمائی جاندی ہے صرف اپنے بیٹے نو اس واسطے نہیں دس دیے کہ کتے گھر دا ماحول میری وجہ تو خراب نہ ہو جائے ایک دن دوپہر دا وقت ہے تے ایدہ بیٹا آفس دے وچوں اچانک ہی دوپہر دے وقت گھر آیا ویکھیا کہ ماں جڑی ہے او غسل خانے دے اندر خود ہی اپنے کپڑے دھو رہی ہے تے اے بیٹا جڑا اپنی بیوی دی محبت دے اندر بالکل ہی اندھا تے پاگل ہو چکے آئے ہن ماں دیاں ساریاں محبتاں تے شفقتاں نو بھلا بیٹھا ہے جیڑیاں محبتاں ماں دے نال پہلے کردا سی ہون اے دے اندر او چیز ہی نظر نہیں آ رہی دل بیوی دی محبت دی وجہ تو دل اے دا سخت ہو چکے آئے آگے ویندا ہے کہ ماں غسل خانے دے اندر اپنے کپڑے آپ ہی دھو رہی ہے غسل خانے دے دروازے تے کھڑا ہو کے آندا ہے اے امی میں اچانک اس واسطے آیا ہاں کہ اج میری بیوی دیاں سہیلیاں کھانے واسطے آ رہیاں نے امی میریاں سہیلیاں دا استقبال کرنے واسطے کوئی اچھا جہا سوٹ پہن لے آجے اور دوسری گل اے وے کہ جتھے میری بیوی دیاں سہیلیاں نے بیٹھنا ہے اس جگہ تے تسی نہیں جانا مانو اپنے کنہ تے یقین ہی نہیں آ رہا کہ اے یو میرا بیٹا ہے کہ جدی خاطر میں انہیں دکھ برداشت کر کے انی آلہ میں انہوں تعلیم دلوائی ہے آج اس میری محنت دا آ میرے نال سلوک کر رہا ہے ماں دا دل جیڑا ہے پاش ہو جاندہ ہے ماں نے ایک شاپر دے اندر اپنے کپڑے پا لینے باہر نکل کے اپنے بیٹے دے بنگلے وال الوداعی نظر مار دیے تے خیر باد کہہ کے ٹر جان دیے اس بدبخت نو کوئی پتہ نہیں میری ماں گھروں چلی گئی ہے چلو میں اپنی ماں نو تلاش کر لواں بیوی دی محبت پیچھے لگ کے ماں نو بھلا بیٹھا ہے کئی مہینے گزر چکے نے اللہ دا کرنا ایسا ہویا کہ اس اعلیٰ تعلیم یافتہ افسر صاحب نو کوئی ایسی بیماری لاحق ہو جاندی ہے کہ جس بیماری دا پتہ ہی کوئی نہیں چلدا پیا کلینکاں دے کولو ڈاکٹراں دے کولو علاج کروا رہے نے ہسپتالاں دے وچوں بھی علاج کروائے نے لیکن کوئی پتہ نہیں چل رہا کہ بیماری کی ہے اللہ بالآخر ڈاکٹراں نے کہہ دیتا کہ اینو گھر لے جاؤ ایدی بیوی نو کہہ دیتا اینو گھر لے جاؤ ایدی کوئی دیکھ بھال جا کے کرو اللہ نو منظور ہویا تے آپ ہی ٹھیک ہو جائے گا ایدی بیوی اپنے گھر لے آوندی ہے اپنے خاوند دا تھوڑا جہا خیال رکھ دیے اللہ دا کرنا ایسا ہویا کہ بیماری جیڑی ہے او جان چھڈن دا نام ہی نہیں
نہیں لے رہی ہے، گھر دے برتن جڑے نے ایتھوں تک ویچن دی نوبت آ گئی ہے، جڑی جمع پونجی سی او بھی ختم ہو گئی ہے، گھر دیاں چیزاں جڑیاں نے ویچنیاں شروع کر دتیاں نے۔ ہون جدو ہر پاسے ہوئی اے آدمی خالی ہو جاندا ہے، اے دی بیوی جیڑی ہے او بھی بے صبری دا مظاہرہ کر دیئے، آندیے آج تک منو تیرے کار آن کے منو تیرے کروں سکھ دا سا ہی نہیں لبیا، منو تے تیرے کر دے اندر دکھ ہی دکھ لبے نے، لے آج فیصلہ کر لے، آج میں فیصلہ کر لیا تے تو ہی فیصلہ کر لے، منو ہو نہیں اسے ویلے تیرے کولو طلاق چاہی دیئے۔ اس آدمی نو اپنی بیوی دیاں گلاں تے یقین ہی نہیں آ رہا کہ جدے پیچھے میں اینی کھیچانی ہے، جدے پیچھے میں اینا کچھ کیتا ہے، اے آج منو کہہ کی رہی ہے۔ اس آدمی نے جلدی دے نال طلاق والے کاغذ تیار کروائے نے، طلاق دے کے تے پیج دیتا ہے، انہیں اتنے بڑے بنگلے دے اندر کلا ہی رہ رہا ہے، کوئی اینو پوچھن گچھن والا نہیں، تے اینو اس موقع تے اینو اے دی او ماں یاد آ جاندی ہے، انہیں سوچیا میری ماں بھی تے ہے نا، ہون پچھتاندہ پہ آئے، اپنے آپنو ملامت بیا کردا ہے کہ میں کر کی بیٹھا ماں دی ہون اینو ممتا ستا رہی ہے، ماں دیا محبتہ اینو یاد آ رہی نے، ماں دیا شفقتہ اینو یاد آ رہی نے، اے حالت بیماری دے اندر ہی ہن اپنی ماں نو تلاش کرن واسطے ٹر پیندا ہے، گلیاں بازاراں دے اندر ماں نو لبدا پھردا ہے، اے جناب گلی کوچے دے اندر ماں پیا کردا ہے، لیکن اینو ماں نظر نہیں آ رہی ہے۔ اچانک ہی مغرب دے ٹائم نماز پڑھن واسطے، شام دی نماز پڑھن واسطے ایک مسجد دے اندر چلا جاندا ہے، نماز پڑھن دے بعد اے مسجد چو باہر نکلن لگدا ہے تے مسجد دے دروازے تے انہیں ویکھیا کہ ایک وڈیری مائی ہے، انہیں ہاتھ دے اندر کشکول پکڑی ہے تے لوگاں دے کولو منگ دی پئی ہے، انہیں گہری نگاہ دے نال ویکھیا اے کوئی عام بی بی تے نہیں، اے تے میری سگی ماں ہے، انہیں ماں نو اس حالت دے اندر ویکھیا تے پیرا تھلو زمین نکل جاندی ہے، جلدی دے نال ماں دے قدماں دے وچ ڈگ پیندا ہے، روئی جا رہا ہے، ماں دے کولو معافیہ منگدا جا رہا ہے، اور نال اپنی ماں نو اپنے گھر لے جا رہا ہے، نالے اگے ٹردا پیا ہے تے نالے بلند آواز سے نال آندا ہے، لعنت ایسی بیوی بے وفا بیوی تے کہ جن نے منو ماں جیسی عظیم ہستی تو جدا کر دیتا، لعنت میری پی ایچ ڈی دی ڈگری تے جن نے میرے دل چو ماں دی محبت نو کر دیتا، لعنت میرے بنگلے تے جن نے منو ماں دی شفقت دے کولو محروم کر دیتا، لوگو لعنت میری زیادہ تنخواہ تے کہ جس تنخواہ نے منو ماں تو بیگانہ کر دیتا، اپنی ماں نو اپنے گھر لے جاندا ہے، ماں دے کولو معافیاں منگدا پیا ہے، ترلے پیا کردا ہے، تے ماں نے جدو ویکھیا میرا پتر انیاں معافیاں منگدا پیا ہے، تے ماں نے شفقت دے نال پیار دے نال اپنے پتر دے سر تے ہاتھ پھیریا تے نال ہی آندی ہے پتر اج تک منو تیرے کولو مصیبت کوئی ملی کوئی نہیں گی، پتر اج تک منو تیرے والو کوئی دکھ ویکھنا نصیب نہیں ہویا۔ میرے بھائی میں دسنا اے چاہنا ہاں کہ بعض دفعہ والدین ماپیاں نو اولاد دی نافرمانی دی وجہ تو بھی دکھ ویکھنا پہ جاندا ہے، اور آئیے ذرا غور فرمان دے جانا، بعض دفعہ والدین جڑے نے اولاد دے گم ہون دی وجہ تو بھی دکھی بن جاندے نے۔ حضرت جناب یوسف علیہ السلام نو ویکھ لو، حضرت یعقوب علیہ السلام نو ویکھ لو کہ جناب بیٹا یوسف گم ہو گیا ہے تے پتر دی جدائی دے اندر جناب اتنے غم زدہ اور اتنے دکھی بن چکے نے کہ جناب اپنیاں اکھاں دی بنائی گوا بیٹھے نے، رو رو کے
पुत्र दे गम गुम होने का इतना ज्यादा इन्हों अफसोस है। मेरे भाई औलाद मर जाए तो मापिया सबर मिल जाता है, लेकिन औलाद गुम हो जाए तो सारी जिंदगी वालिदैन जेड़े ने ओ औलाद की जुदाई दे अंदर, औलाद दे गुम होने दे अंदर तरफदे रहिंदे ने ते तरफदे रहिंदे ने। जनाबे यूसुफ अलैहिस्सलातो वस्सलाम नूं भाइयां ने खूह विच सुट दिता है ते रात दे वक्त भाई रोंदे रोंदे होए आए ते आके आंदे की ने, आंदे ने कालू या अबाना इन्ना ज़हबना नस्ताबिकु, ए साडे अब्बू जान दरअसल होया एवे कि असी एक दूसरे नालों अगे बढ़ के नस रहे सा। व तरकना यूसुफ इंद मताइना, ते असी यूसुफ नूं अपने समान दे कोल छड़ गए, छड़ के असी दूर निकल गए। फाका लहू ज़िबू, बगयाड़ आया ते यूसुफ नूं खा के चला गया। वमा अंता बिमुमिनिन लना वलौ कुन्ना सादिकीन, अबू जी असी अपनी गल दे अंदर है सच्चे मगर तुसी यकीन नहीं जे करना। वजाऊ आला कमीसिही बिदमिन कासिबिन, कमीज नू झूठा खून लगा के ते ले आउंदे ने मगर कमीज नू फाड़ना भुल जांदे ने। अबू जी अगर तुहानू साडी जुबान ते यकीन नहीं आ रहा ते आ यूसुफ दी कमीज यूसुफ दे खून नाल रंगीन होई वेख लो। बनी इसराइली रवायत के मुताबिक बाब याकूब अलैहिस्सलातो वस्सलाम ने कमीज वेखी ते सारी हकीकत समझ के फरमांदे ने, ओए मेरे ओ बेटे ओ मिन्नू ए ते दसो यूसुफ नू बगयाड़ ने खादा है ते यूसुफ दी कमीज लीरा लीरा क्यों नहीं होई? यूसुफ दी कमीज जेड़ी है ओ लीरा लीरा हुंदी नजर क्यों नहीं आ रही है? अगर यूसुफ नू तुहाडे बकौल बगयाड़ ने लुकमा अजल बना लिया है ते फिर यूसुफ दी कमीज सही सलामत नजर क्यों आ रही है? एदा मतलब वे कि यूसुफ नू खान तो पहला बगयाड़ ने बड़े अदब दे नाल बड़े एहतराम दे नाल यूसुफ पुत्र दी कमीज उतार के ते रख दिती सी। लेकिन याद रखिया जे यूसुफ दी कमीज चीख चीख के कह रही है कि तुसी जरूर यूसुफ दे नाल कोई सियाती कीती है। तुसी कहो बगयाड़ा खादा, तुसी कहो बगयाड़ा खादा, यूसुफ बदर मुनीरा किवें सलामत रह गया कुड़ता क्यों ना होया लीरा। जिस बगयाड़ यूसुफ नू खादा, जिस बगयाड़ यूसुफ नू खादा, लहू उसदा पीता कुर्ते दा किस कारण उसने अदब से आदा कीता। तन यूसुफ दे जख्म न लाया, तन यूसुफ दे जख्म न लाया, विच खाक रुलाया, लाकर कुरता बे लाकर कुरता जे लै गया जिंदा, फिर किस रंग चढ़ाया। ओ बगयाड़ तू साडे नालों निकलिया बहुत न्यारा, कुड़ते दा बेअदब न होया ते यूसुफ खा गया सारा। काला बल सवालत लगुम अनफुसकुम अमरा, हकीकत वे कि तुसी अपने कोलों ही कहानी बना के ले आए हो। फसब्रुन
जमील, तुहाडी इस साजिश ते मैं सबर ही करांगा। वल्लाहुल मुस्तान अला मा तसिफून। जो तुसी आंदे पे हो मैं ओदे बारे अल्लाह दे कोलों मदद मंगना पिया वां। ते बेटे दी जुदाई दे अंदर होया कि वब यज़्ज़त आयनाओ मिनल हुस्न फहुवा कसीम। यूसुफ दी जुदाई दे अंदर अखां सफेद हो गईयां ने। जनाब यूसुफ अलैहिस्सलातु वस्सलाम नो एक खूह दे अंदर सुट के आ गए ने। ते रब्बुल आलमीन दियां मर्जियां वक्त गुजरदा जा रहा है, गुजरदा जा रहा है। अज वक्त इंजदा आ गया है कि नबी यूसुफ अलैहिस्सलातु वस्सलाम नो अल्लाह ने मिस्र दे अंदर इज्जतां अता फरमा दित्तियां ने। इज्जतां दे नाल वकार दे नाल शरफ अता फरमा देता है। अल्लाह जुल जलाल वल इकराम दा कुरान की ऐलान फरमा रहा। कई साल गुजर गए ने ना। हजरत जनाब याकूब अलैहिस्सलातु वस्सलाम दे बेटे जेड़े ने, हजरत याकूब अलैहिस्सलाम अपने बेटे अनु आंदे ने, ए मेरे पुत्रो पता चले आए कि अजीज मिस्र जेड़ा मिस्र दा बादशाह है, मुख्तलिफ इलाकियां चो लोग ओदे कोल जा रहे ने ते ओदे कोलों गल्ला खरीद के ले आ रहे ने। प्यारे याकूब अलैहिस्सलातु वस्सलाम अपने बेटे अनु आंदे ने, ओए मेरे ओ बेटे ओ पता चले आए मुल्क मिस्र दा हाकम पैसियां दे इवज गल्ला फरोख्त कर रहा है, लिहाजा तुसी भी हाकम मिस्र कोल गल्ला खरीद के ले आओ। उन्हें 9 दे 9 पाई जेड़े ने बाप दे हुक्म दे मुताबिक केनान चो चलदे गल्ला लैन वास्ते मुल्क मिस्र दे अंदर आ जांदे ने। ते जदों आए उदों होया कि वजा इखवतु यूसुफ फदखलू अलैहि, बरादरा ने यूसुफ गल्ला लैन वास्ते यूसुफ अलैहिस्सलाम दे कोल आए। फअरफहुम वहुम लहू मुनकिरून। जनाब मूसा अलैहिस्सलातु वस्सलाम ने अपने इन्हां 9 दे 9 भाइयों नूं पहचान लिया। अल्लाह फरमांदे ने वहुम लहू मुनकिरून, मगर यूसुफ अलैहिस्सलाम दे भाई इन्हां नूं पहचान ना सके। कई सालों दे बाद भाइयों दे चेहरे नूं जनाब यूसुफ अलैहिस्सलाम ने वेखिया होएगा ते अपने आप ते इन्हां नूं होण वाला जुल्म याद आ गया होएगा। प्यारे यूसुफ अलैहिस्सलाम फरमांदे ने, ओए तुसी कौन हो ते कित्थों आए हो? आंदे ने असी केनान दे रहन वाले हां, एक बाप दे 12 बेटे हां, एक जंगल दे अंदर गुम हो गया है, दूसरा बाप दे कोल बिन्यामीन। जनाब यूसुफ अलैहिस्सलातु वस्सलाम ने इन्हां नूं खूब खिलाया पिलाया और नाल आखिया अगो बिन्यामीन नूं नाल लैके आओगे ते तुहानू गल्ला मिलेगा वरना नहीं मिलेगा। उन्हें खुशी खुशी केनान आए, बाप दे सामने बोरियां दे मुंह खोले ते विचों गल्ले दे नाल पैसे भी निकल आए और हाकम मिस्र दे मुतालिक बड़ियां बाप दे सामने तारीफां दे पुल बंदे पे ने। आंदे ने अब्बा जान हाकम मिस्र ने यह भी आखिया सी अगली दफा अगर तुसी बिन्यामीन नूं अपने नाल लैके आओगे ते गल्ला भी तुहानू फेर ही मिलेगा, अगर नहीं ले आओगे ते गल्ला भी तुहानू नहीं मिलेगा। बाबा आंदा है ना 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 पुत्रो ये तो नहीं जे हो सकता, अगे मैं यूसुफ नूं तुहाडे नाल भेज के अज तक यूसुफ दी जुदाई दे अंदर मैं दुखी बन चुकिया वां। हुण एक मेरे कोल बिन्यामीन है ते बिन्यामीन नूं मैं तुहाडे नाल नहीं भेज सकदा। बिल आखिर बेटियां दा इसरार बाप दे इनकार से गालिब आ जांदा है। अगली दफा जान लग्या बिन्यामीन नूं भी नाल लै गए ते जनाब यूसुफ अलैहिस्सलातु वस्सलाम बिन्यामीन नूं अलैदगी अंदर आंदे ने, इन्नी अना अखूका फला तबताइस बिमा कानू यामलून। ए
بنیامین میں تیرا بھائی یوسف ہاں، تو غم نہ کر، میں تینوں اپنے کول رکھن دے اہتمام کرنا وا، تو انہاں نو اس معاملے دے بارے کوئی آگاہی نہیں دینی۔ ان جناب یوسف علیہ السلام نے بنیامین نو اپنے کول رکھن واسطے بنیامین دے بورے اندر پیالہ ڈلوا دیتا تاکہ اے ویکھ سکن کہ بنیامین نے چوری کیتی ہے۔ پھر چوری ثابت ہون دے بعد بنیامین نو گرفتار کر کے اپنے کول رکھ سکے گا۔ اسی طرح ہی ہویا، بنیامین دے بورے دے وچوں پیالہ جیڑا ہے برآمد ہو جاندہ ہے، تے سارے پائی آندے نے اِن سرق فقد سرق اخ لہ من قبل۔ اے حاکم مصر، اگر بنیامین نے چوری کی تھی ہے تے اس تو پہلا اے دے پائی یوسف نے بھی چوری کی تھی سی۔ حضرت یوسف علیہ السلام نے جدو ایک گل سنی نا تے دل دے اندر آندے نے کہ اجے بھی میرے متعلق اپنے دل دے اندر کیسیاں باتاں رکھ دے پے نے کہ حالہ میں چوری نہیں سی کی تھی، اینے سال گزرن دے بعد اج بھی کہہ رہے نے کہ دے بھائی یوسف نے چوری کیتی سی۔ جناب یوسف علیہ السلام نے سنیا تے دل دکھی ہو گیا کہ اے اجے بھی الزام لگان تو باز نہیں آ رہے۔ اللہ فرماندے نے فَأَسَرَّهَا يُوسُفُ فِي نَفْسِهِ، مگر نبی یوسف علیہ السلام نے اونا دی اس گل نو اپنے دل دے اندر چھپا کے رکھیا۔ ہن ترلے منتاں تے سماجتاں کر رہے نے، آندے نے اے والی مصر بنیامین نو چھڑ دے، تیرا ساڈے تے بڑا احسان ہوئے گا، ساڈا باپ تے پہلے ہی اینو ساڈے نال نہیں سی بھیج رہا، ساڈے باپ نو تے اجے یوسف دی جدائی دا صدمہ نہیں بھولیا، تے بنیامین دی جدائی نے تے باپ نو اور غم دے اندر نڈحال کر دینا ہے۔ اے والی مصر ساڈے جو کسے ہور نو اپنے کول رکھ لو، بنیامین نو آزاد کر دیو۔ تے آندے کی نے اے حاکم مصر ساڈے باپ دی حالت اے وے، بڑا ضعیف نہایت بڑھرا، اس دا باپ نبینا غم دل کے ریا آجز کیتا، او محبوب نگینا جے تسا قید رکھایا اس نو، سن کر اتنا حالا ختم حیاتی ہو سی اس دی، ختم حیاتی ہو سی اس دی، پیوے اجل پیالا۔ اے والی مصر اس دے پارور بھی مرسن سبنا عرض سنائی، اس دے بدلے ساڈے وچو قید رکھو ایک بائی۔ اینا دے ترلے تے منتاں جیڑیاں نے کسے بھی کم نہیں آ رہی ہیں۔ بنیامین دے بغیر ایک کنان دے وچوں واپس اپنے گھر چلے جاندے نے۔ باپ نو حقیقت تو جا کے آگاہ کیتا، باپ نے سنیا تے اور زیادہ غم دے اندر نڈحال ہو گیا۔ ان جناب یعقوب علیہ السلام آندے نے اوے پترو تہاڈی تے حاکم مصر نے گل منی کوئی نہیں، چلو میں ہی کوئی ترلا کر لینا وا، ہو سکتا ہے کہ انہوں میرے حال تے ترس آ جاوے۔ ایک خط دے کے بیٹے انہوں مصر روانہ کیتا، خط جناب یوسف علیہ السلام نے کھول کے اجے پڑھنا شروع ہی کیتا ہے تے اکھاں چوں موسم برسات دی طرح آنسواں دیاں جھڑیاں لگ جاندیاں نے، تے خط دے اوپر لکھیا کیے میں فرزند اسحاق نبی دا جس دی شان اچیری، ابراہیم خلیل ربانا جد مبارک میری،
پڑھ بسم اللہ اس تھی پیچھے، پڑھ بسم اللہ اس تھی پیچھے، لکھا سلام تو سانو اے شام ملک مصر دے والے، تیرا یاد نہیں نام اوسانو، تے لکھ دے کین اول یوسف دل بر سونا، اکھاں دی روشنائی، کھیڈن گیا نہ مڑ کر آیا، خبر نہ لگی کائی، جنگل وچ بغیاڑا کھادا، سونا دل بر جانی، کڑدا اس دا خون دا پریا، ساڑے کول نشانی، جو کچھ اس دے بوری وچوں نکلیا مال تو ساڑا، اے کم بنیامین نہیں کیتا، اے یقین او ساڑا، اگئی درد فراق یوسف دے، اگئی درد فراق یوسف دے، حدوں بار لنگایا، تساں دوبارہ بالدی اوتے، غمہ دا بالن پایا، خط پڑھن دے بعد جناب یوسف علیہ السلام نے راز کھول دیتا ہے تے اپنے بھائیوں نو مخاطب ہو کے آندے نے، حال علمتم ما فعلتم بیوسف وَأَخِيهِ اِذْ أَنْتُمْ جَاہِلُونَ، اوے توانو پتہ ہے کہ تسی یوسف اور او دے بھائیاں دے نال کی سلوک کیتا سی، بھائی یوسف دا نام سن دے نے تے ایک دوسرے دے چہرے وال ویکھن لگ پیندے نے، تے غور دے نال جناب یوسف علیہ السلام نو ویندے نے تے آندے نے اِنَّكَ لَأَنْتَ یوسف، اِنَّكَ لَأَنْتَ یوسف، آندے نے کہ تو ہی کتے یوسف تے نہیں، تے جناب یوسف علیہ السلام فرماندے نے انا یوسف وَهَذَا أَخِي، ہاں میں یوسف ہاں تے آپ بنیامین میرا سگا بھائی ہے، میرے بھائی ساری گفتگو دے وچوں حاصل اے ہویا ہے کہ ماپیاں نو بعض دفعہ اولاد دے معاملے دے اندر طرح طرح دے دکھ جڑے نے ویکھنے پہ جاندے نے، کتے اولاد دی نہ ہون دی وجہ تو ماپے دکھی بن جاندے نے، کتے اولاد دے بچپن دے اندر ہی فوت ہون دی وجہ تو ماپیاں نو دکھاں دا سامنا کرنا پہ جاندا ہے، کتے جوان اولاد دے دکھ دی وجہ تو ماپے ساری عمر ہی دکھاں دے اندر ہی لنگا دیندے نے، کدی کدی والدین جڑے نے اپنے بچیاں دی نافرمانی دی وجہ تو بھی دکھی ہو جاندے نے، اور کدی کدی والدین جڑے نے اپنے اولاد دے گم ہون دی وجہ تو بھی دکھی ہو جاندے نے۔ اللہ دے کولو دعا ہے اللہ ہر والدین نو ہر اولاد دے دکھ دے کولو محفوظ فرمائے۔ آخر دعوانا ان الحمدللہ رب العالمین۔